الرحمن يا رحيم يا اللهم صل على محمد وآل محمد رب صل على محمد وآل محمد صلوات پڑھو بادشاہ دی ذات تے اللهم نعرہ تکبیر اللہ اکبر زندہ خوش رہو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری حق دا امام شیر خدا علی ختم قرآن نعرہ حیدری یا علی علیہ السلام پڑھو صلوات خاندانی تطہیر تے اللہم صلی اللہ محمد دعا ہے عالمین دا خالق میرے بھائی جان دی صف ماتم وچھائی تواڈا دور نزدیک تو تشریف لے آیا میرے تو عظیم مدا خانہ دی پڑھائی میں حکیم دی نوکری مالک پاک دربار قبول فرماوے او ویڑے وسن نگریاں وسن شہر وسن جتھے پانچ بارہ چودہ دا ذکر ہوندے نالک دور نالک گھڑی چ ہر شریف دی دھی دی مولا عزت محفوظ رکھے جو بیمارن جناب سجاد بادشاہ دی بیماری دا صدقہ مالک شفا کلی عطا فرماوے میری بھتیجی بیمارے جی بسم اللہ کرا جیڑی مریض واسطے بھائی جان حکم کیتا ہے سین سکینہ دی قید دا صدقہ مالک شفا کلی عطا فرما میری بھتیجی بیمارے قائم مومن دی دھی دا صدقہ مالک انہوں میں شفا کاملہ عطا فرما ایک سلوات پڑھو تے اپنی شان دے مطابق پڑھو جی اجازت ہے جی ذکر پاک شروع کراں عظیم لوگو عظیم تواڈی پبلک اپنی ذاکری دی سروس وچ میں ساری زندگی انتظار نہیں کروائی ذکر مقصد ہے بندہ ذکر کرن آئے تے حق بندا ہے جو ذکر کرنا ایک لفظ آونا ہے یہاں ایک لفظ آونا ہے وہاں ٹھیک ہے میں چنیوٹ دے مزاج نو سمجھدا شرع اتھے ذکر کرندے جتھے مجمع دا نالج کم ہووے تے جتھے مجمع دا نالج بھائی جان ذکر دے پڑھن نالو تے سفر کرے اتھے زیادہ نثر دی ضرورت نہیں ہوندی اے دو لفظاں دی نا میں تشریح کر کے سطر تواڈے حوالے کروں گا لفظ آونا ہے یہاں اگے لفظ آسی وہاں یہاں تے وہاں دا میں رزلٹ دیواں یہاں دا مقصد ہے جو ایتھے ہن میں موجودہ دور اس حال وقت وچ کھڑا وہاں دا مطلب ہے دور ٹھیک ہے یہاں دا مطلب ہے قریب پہلی سطر تے گل مکدی پئی ہے جیڑا بندہ مجلس سنن دے مزاج وچ کہا بالول سے ایک دن ایک نامراد ملا نے زبان اعلان تے ہلے نہ ملنگ سائیں تے ذکر حسین وچ وی ہلنی چاہی دی ہے کہا بالول سے ایک دن نامراد ملا نے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے کیڑے چنگے لگے ہو بھائی کیڑے چنگے لگے ہو سبحان اللہ جی زندہ باد بھائی تواڈی پبلک زندہ باد کہا بالول سے ایک دن نامراد ملا نے واجب الاحترام وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے کہا بالول نے بھائی گر یہ بھی نہ ہو سکے درے بتول پہ جھکنے کا فائدہ کیا ہے ہائے ہائے سبحان اللہ بھائی سبحان اللہ بھائی نسل آباد بسم اللہ کرا جی میں نو کرا کہا بالول سے نامراد ملا نے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے کہا بالول نے ملا گر یہ بھی نہ ہو سکے درے بتول پہ جھکنے کا فائدہ کیا ہے سطر چنیوٹ نو میں ایڈی دیوان والا جو تہجد دی نماز تائیں کم از کم تو میرے حق دعا تک کرو نا
سطر دا وزن تو آپ ہی کرنا ہے. میں آکھے میں شرح نہیں کرنی. ایک سطر پڑھی ہے چاچا جی میں پورے ملک تے اور میرے دل نو سکون آندا ہے جدوں میں سطر بار بار پڑھدا. جو خیبر کی داستان سنا کر رباب نے, خیبر کی داستان سنا کر رباب نے اصغر کو ایک رات میں حیدر بنا دیا. واہ بھائی واہ. ان دے بدل اچنا شان شاہ جی اگے جیڑی سطر دے ون والا پوری توجہ جی. اصغر کو ایک رات میں حیدر بنا دیا. اگلی سطر پیاداں رگڑ کے ایڑیاں کر بل کے دشت میں اصغر نے ہر سبیل کو زم زم بڑھا دیا. ہائے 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 ہائے. بہت مہربانی بھائی, بہت مہربانی بھائی. آؤ جی. میرا دل ہے جو تھوڑے جہ وقت اچنا چار پانچ قصیدے پڑھ جاؤں. بھائی جان نال کوئی نہیں تے جی میں اے ہن اعلان پیا کرنا. جی میں ہن اعلان پیا کرنا. 15 فروری انشاءاللہ نیکو چا کھوکرا حاضری ہو سی. 5 مارچ انشاءاللہ ایویں نا جی تے حاضری ہو سی بزرگاں کول نیکو چا کھوکرا. 2 فروری اس سال نہیں بلکہ پوری زندگی واسطے ہن ٹھیک ہے جی. آصف ہرل کول آدری یوسی جی. اس تو اگے 5-6 جمع دی آسانی ہے جی. 15 جمع دی آسانی انشاءاللہ بشرط زندگی آدری یوسی بھائی جان کول. اور جتنی ڈیوٹیاں میرے ذمہ ہیں جیڑی مجلس ڈیری تک پہنچ گئی ہے میری کوشش ہے جو زندگی ہوئے تو ضرور پڑھا. اے میرا اتفاق سمجھو, نلیکی سمجھو, لیکی سمجھو یا اس سے گل دا سلا سمجھو. غریب تو غریب بندہ مینوں مجلس لکھیندا ہے نا تے میں لکھ لینا. کائنات دا امیر بندہ مینو آد ہے اگر اس ڈیٹ تے میں نہیں پڑھ سکدا امیر اہمیت رکھدا ہے. میرے اگے غریب امیر نالو اہمیت رکھدا ہے. میں اس غریب دا ذکر ہاں, میں اس امیر بندے دا ذکر نہیں. جتنے میں وعدے کیتے مرنا ہے بابا جی ایک دے کامران شاہ جی جوک فنا ہے تے زندگی دا کیڑا پتہ ہے. بھائی جان نال کوئی نہیں تے چلو انہاں دی جا تے تسی ڈھیر سارے بھائی جان بیٹھے ہو. مالک انہاں دی بچین شفا کاملہ تا فرمائے تے اور تو دا سمجھ دے بھی ہو تے مینوں آپ نوں ہی پتہ ہے جو برا میرا میری زاکری دا آد ہے تے لیکن مردی نائی گل بھائی ایرا نال وعدہ ہے تے وعدہ وفائی ہو گئی. قصیدہ جناب عباس علیہ السلام تو شروع کریے تے مکا بھی یہ بادشاہ مادی تو تے جی اگر کنا تو چادر ہے پچھلے بندے لاو تے میں حضرت عباس شروع کراں جی. او عباس میرا دار میں کچھ ایسا جری ہے. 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 پھر ہی رکھا ہے جی انہاں دا بلڈ میں نال نال چیک کردا رہاں. عباس میرا دار میں کچھ ایسا جری ہے. عباس میرا دار میں کچھ ایسا جری ہے. بھائی جان جی پیچھے والا میں ایک دوجا بھی چلتا ہے تین آندے چھوڑو وجہ ہی ہوئے. عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے. عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے. عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے. ایویں لگدا پے نا اللہ دی قسم جو میں چنیوٹ آج ہی پڑے کچھ ایسا جری ہے. عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے. مچھلیاں دریا وچ پرندے ہوا وچ اللہ عرش علا وچ رسول غدیر دے سہرا وچ چنیوٹ والے اپنی دعا وچ میں شبیر دی درسگاہ پیا دا. عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے. عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے. عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے. زندگی ہوے بھائی میرا دہر میں کچھ ایسا جری ہے. عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے. شعور و فکر کو کرتاس بنا دیتے ہیں, ریت کے ذروں کو الماس بنا دیتے ہیں. ارے تم بھی تعظیم کیا کر علی کے بیٹوں کی, یہ وفادار کو عباس بنا دیتے ہیں. عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے. بہت نہیں لینی ہے آپ نے جنہیں پہ آپ نے جانا جیو
پئے بہت مہربانی سلام ہے تانو جی بسم اللہ کرا عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے اچھا شرح نہیں کردا لمبا ہو ویسا تے لمبا ہی ہو ویسا رزلٹ دیوا پوچھو کیویں دا جری ہے میرا دہر میں کچھ ایسا جری ہے عباس میرا چاچا جی کیویں دا جری ہے عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے جس شیر کے حملوں سے صدا موت ڈری ہے کمال ہو گئی بھائی انہاں ہتھاں سلام ہے بھائی جان جی بسم اللہ کر جی جی بسم اللہ کر نوکر تواڈیاں نسلاں دا کامران شاہ جی نوکرا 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 عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے جس شیر کے حملوں سے صدا موت ڈری ہے جس شیر کے حملوں سے صدا موت ڈری ہے بہت مہربانی بھائی اچھا جی لفظ نچروے جری ہے ڈری ہے جری ہے ڈری ہے کون عباس تلان کر کے میں پیا دا میں شرم صدا آئے گی اسنین کی ماں کی میں شرم صدا آئے گی اسنین کی ماں کی میں شرم صدا آئے گی اسنین کی ماں کی میں شرم صدا آئے گی اسنین کی ماں کی میں شرم صدا ان ہاتھاں سلام ہے بھائی ان ہاتھاں دی خیر ہوے بھائی جی بسم اللہ کر بہت مہربانی جی میں بسم اللہ کر جی نوکر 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 اعلان کر کے میں پیا دا میں شرم صدا آئے گی اسنین کی ماں کی میں شرم صدا آئے گی اسنین کی ماں کی میں شرم صدا آئے گی اسنین کی ماں کی میں شرم صدا آئے گی اسنین کی ماں کی عباس کا حبدار جہنم سے بری ہے بہت مہربانی ایک لفظ آونا ہے فری کی لفظ ہے فری اس فری دی شرح کیویں کرا ہو ہی نہیں سکتی وجہ یہ جو پاکستان نو اگر فری دا نہیں نا پتا کسے نو نہیں پتا جتنی مہنگائی عروج تے گئی کھلی ہے نا اے ہن اعلان ہوئے با آٹا فری ہے تو میں نہیں تے کسے بھی نہیں لبنا تو ہو سکتا ہے میں بھی لگا بنیا مہنگائی اتنی ہو گئی ہے لفظ فری ہوندا ہے جن دی قیمت ہی کوئی نہیں کل تائیں بولو میں کل تائیں پڑھا سترہ دا حق ادا نہیں ہوندا موت ڈری ہے عباس میرا دار میں کچھ ایسا جری ہے پوری توجہ تے میں پیا دا بھوکوں سے کہو آئے وہ عباس کے در پہ بھوکوں سے کہو آئے وہ عباس کے در پہ کیوں شہرت بھی لنگر بھی فری ہے سبحان اللہ بھائی بہت مہربانی جی جی بسم اللہ جی نوکر بھائی جان الحمدللہ جو تو دا پیچھے بہ کے آکھے دوبارہ آکھ میں تہاڈیاں نسلاں دا نوکر ہاں تے اعلان کر کے میں پیا دا بھوکوں سے کہو آئے وہ عباس کے در پہ بھوکوں سے کہو آئے وہ عباس کے در پہ بھائی جان ہن شروع کرا دیگر تائی پڑھدا رہا سفین ہی پڑھدا رہا لیکن نہیں ذاکر دا کام ہوندا ہے محنت محنت وچ ذاکر ایک سیکنڈ وچ بھی رزلٹ دے سکدا ہے اچھا پوری توجہ سفین ساری نہیں پڑھدا ایک شعر وچ پورے سفین دا تعارف پیا کرینا سمجھدار مجوے تے میں اعلان کر کے پیا دا سفین میں عباس نے یوں دیگ چلائی سفین میں عباس نے یوں دیگ چلائی کیویں سفین میں عباس نے یوں دیگ چلائی سفین میں عباس نے یوں دیگ
سمجھتا تھا میرے پیچھے علی ہے. کیڑے چنگے لگے ہو, کیڑے چنگے لگے ہو. جی کرا جی, بسم اللہ کرا, بسم اللہ کرا جی. جی نوکر سید, نوکر بنا والا, بسم اللہ کرا جی جی جی. تواڈیاں دعاواں دا صدقہ میں لا کے رہا, تواڈی دعا دا صدقہ تے حکم کرو تے اعلان کر کے پیا دا. سفین میں عباس نے یوں تیغ چلائے, سفین میں عباس نے یوں تیغ چلائے, ٹھیک ہے. بہت ہی مہربانی, آج تو زیادہ مہربانی. ایک سطر قصیدے دی اور تواڈے حوالے چ کرا, اے چا پڑھو. قصیدہ تقریباً نہ اتنا فٹ ہی نہ نہیں آندا, وہ تسا ویکھ لے ہونا ہے کاغذ پیچھا کرن تو ہی ایویں نا. لیکن میرا دل ہے جو ایک سطر پڑھا چا, تو نی امید ہے نلائک نہیں لائک ہن, اللہ کرے سی تے کم ہو ویسے جی, خیر ہوئے. جنت والا ضرور قصیدہ بھائی میں پڑھا, میں پہلے اگے گل ایویں کیتی ہے, محنت ایویں ویکھ بجی میں نیری باڈی ہے, انجن میرے چوں کٹ لے نے. شہزاد شاہ سرگو دے ہوئے تے توں یا تے ایتھے آکھ تے رل کے کر دے. اچھا اللہ تو انوسر حبیب حسین قصیدہ میں نہ ذہن جو اتھوں نہ بادشاہ دے قصیدے دی شروعات ہو ونجے بلکہ مور لگ ونجے. انہاں وی اکھے سا کچھ محنت کرے سن تو کچھ ہے بزرگ دعا کرے سن تے اللہ کرے سی تے کم ہو ویسی. ہوں اس گل دا تے رب وی گواہ ہے, رب وی گواہ ہے, اس گل دا تے رب وی گواہ ہے, اس گل دا تے رب وی گواہ ہے, رب وی گواہ ہے, اس گل دا تے رب وی گواہ ہے. شبیر دے منبر تے کھڑا بہن بیراواں دا لاکرا, کربلا دا زوارا نال سیدا منبر تے کھلو کے اعلان کر کے پیا دا. اللہ نوں وی پتہ ہے گلشن شاہ پیٹے نہیں رکھدا اس رل دا تے رب وی گواہ ہے, رب وی گواہ ہے, اس گل دا تے رب وی گواہ ہے, رب وی گواہ ہے. بیٹیاں دی کمائی والا رزق گلشن شاہ اپنے تے آرام سمجھدا اے, رزق میں ہوا کانا جڑا اٹھویں امام دی جوتی تلے ہوے, قسم قرآن دی اس گل دا تے رب وی گواہ ہے, رب وی گواہ ہے, زندگی ہوے بھائی رب وی گواہ ہے, رب وی گواہ ہے. ایک میرا بڑا پیارا بھرا ہے جتھے بھی میں قصیدہ پڑھا کے انعام دیندا, اج پتہ نہیں اس نو کی بن گیا, بیٹھا بھی وچ تے دیندا بھی کچھ نہیں. اس گل دا رب وی گواہ ہے, رب وی گواہ ہے, اس گل دا تے رب وی گواہ ہے. بندہ بالکل انعام دیون والا ہے بلکہ انعام دے اوتے کھلا ہے, اس گل دا تے رب وی گواہ ہے, رب وی گواہ ہے, اس گل دا. میرے تو بعد پڑھن والا میرا بھرا نکیشا آ گیا ہے, خون ساڈا ہکے انہاں دے پیو دا تے ساڈے پیو دا سانگا رہا, ہن انہاں دا تے ساڈا سانگا اے. شبیر دا بڑا شریف ذکر اے, میں جھوٹ نہیں بولیا, اس گل دا رب وی گواہ ہے, رب وی گواہ ہے, اس گل دا تے. تھکاوٹ چاچا جی ایتھوں چڑیوٹ چ چویج کے انڈیا دے انڈیا مودی دے ویڑے نہ جاوے نا تے میں بطول تو خیرات کیوں منگی ہے, کیڑی گل دا اللہ گواہ ہے, رب وی گواہ ہے, اس گل دا تے رب وی گواہ ہے, رب وی گواہ ہے. باغ فدک
جی بسم اللہ کر، جی بسم اللہ کر، اللہ واسطے جی بسم اللہ کر، جی میں نوکر، جی میں نوکر، نوکر اس گل دا تے رب وی گواہ ہے، رب وی گواہ ہے اس گل دا تے رب وی گواہ ہے۔ انعاماں دیاں لینا لا گئیاں لائیو کیمرے تے، میں مجلس پہ پڑھدا، میں کوئی چھپ کے مجلس نہیں پہ پڑھدا، پوری دنیا پی وے دیے موالی حلالی بادشاہ علی دی شان تے، سین دی شان تے، خوش ہو ہو کے انعام پڑھے دن، چھپی ہوئی گل کوئی نہیں اس گل دا تے رب وی گواہ ہے، رب وی گواہ ہے۔ ہن تہانوں پتا تے لگ گیا سی نا انہاں شرعاں تو، جو میں مجلس گھروں یاد کر کے رٹا کے نہیں ٹردا، لاک کرو ہوندا ہے جیندے وچوں مجلس نکلے، او نہیں ہوندا جو ڈسک مکے تے ذکر مکے، ڈسک ویدھے نہیں تے شبیر دی ماں دا کرم ہے اس گل دا تے رب وی گواہ ہے۔ جیو بھائی کیس دا اس گل دا تے رب وی گواہ ہے، کیسا رب وی گواہ ہے، جو بھائی جان اس گل دا تے رب وی گواہ ہے، باغ فدک دا زہرا دا ہے۔ نکی شاہ جی دعا کرے سو انہاں دے ہاں ٹھر ویسن، ایو جی سطر پڑا تے اعلان کر کے پیا دا، راس دے ہوتے سلام ہے بھائی، جی بسم اللہ کر، جی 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 بسم اللہ کر، جی جی بسم اللہ، نوکر جناب، جی میں نوکر، جی نوکر، نوکر اعلان نگر نگر گلی گلی علی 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 جی بسم اللہ کر، دوبارہ سنا دو اعلان کر کے میں پیا دا، اس گل دا رب وی گواہ ہے۔ بہت مہربانی بھائی شان سرچا، انعام دا لالچ نہیں، بھرائے تیری دعا دا لالچ، نیاز دا لالچ نہیں، تہاڈی خواہش بھراو زندگی تک اسی اس مجلس تے بانی ہے، پورا سال جو بادشاہاں نظام چلائے ہوئے تے جے سال پچھو کی تے بھرا دی اے مجلس کو پڑھنی بھی پوے، اعتراض ہی کوئی نہیں۔ شیر میں ہو جا پڑھا، جماندرو گونگا بھی سیرا لاوے، کنا تو ڈورا بندہ نال والے تو پوچھے، جو سارے ہاتھ کھلے کیتے نے ہویا کی۔ شیر میں دا پڑھا، شرع دا ٹائم نہیں، شاہ جی اعلان کر کے میں پیا دا، رب وی نظر جو بھائی، سبحان اللہ بھائی، جی جی بسم اللہ کر، جی بسم اللہ کر، اچھا جی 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 بسم اللہ کر، بس سو پے ایڈا تو دا سونا سنے، جو میرا دل بن گیا، جو ایک قصیدہ ہور چپڑا، ملنگ سائیں توجہ کریں میرے حال، اعلان کیڑے ہی میں کراں، اعلان کیڑا کراں میں کراں، قدر مجلس سے چھے جمادی آسانی سائیں مجلس پہ کرن دے، تے جیڑا کو اس پہ توفیق ہے سائیں رن دیو چا، تے انشاءاللہ جی خیر ہوے، اے کدنے جشن جی، چھے جمادی آسانی مجلس ہے، چلو میں بھی حاضری دے سا، ملنگ سائیں میرے نال ناراض ہو گئے، با تو میں اعلان نہیں کرن دیندا، تے انصاف تو بھی نہیں کیتا، ڈٹھ ہویا بھی تو میں نہیں ہے،
پنڈی بھٹیاں میں کھلوتا تے تو اشتہار لے کے آ گئے جلسے ٹائم اتنا ہوندا ہے جو او تیرے اعلان کر کے نہ تو اگرا ہی لوندے وے ساڈے تے پلے کچھ نہیں رہندا اور گل کوئی نہیں تو محترم ہے ساڈا تے جیڑی کوذف توفیق ہے نا او مولا تیرے دشمناں تے بار بار لعنتا بولو بھائی جیڑا نہ کرے سائن راہ ناراض ہو سی راہ دی ناراضی جی میں بسم اللہ کر جی جی بسم اللہ کر اعلان کر کے میں پیا دا مولا تیرے دشمن تے بار بار لعنتا شاباش بھائی کیڈا سونا رلیو بھائی بھائی آتی ہوئی بے شمار بے شمار بے شمار لعنتا مولا تیرے دشمن تے بار بار لعنتا بے شمار بے شمار بے شمار لعنتا اچھا جی ایک لفظ آونا ہے تواڈی سائڈ دے ساڈی سائڈ دا نہیں خمیس او جو میں رات نو آ دیو نا اتلی سائڈ نا بابا جی جنگ والی سائڈ کمیز جو میرا ہاتھ نو آ دینا اللہ جانے کیڑا بندہ بولے سی کیڑا سر ہلے سی میرے تے سوال کرو گلشن شاہ بے شمار جو آدھا پہ ہیں کوئی حد بھی ہے اعلان کر کے میں پیا دام مولا تیرے دشمن تے بار بار لعنتا بے شمار بے شمار بے شمار لعنتا مولا تیرے دشمن تے بار بار لعنتا شان میرے لو ویکھی بے شمار لعنتا مولا تیرے دشمناں تے بار بار شاہ جی شاہ کتنی لعنتا کدن تائیں بے شمار بے شمار لعنتا چھوٹا جا بچہ اے تے انعام لے کے آیا اے میرے واسطے انعام اے لیکن اے انعام مینوں دے کے مولا نہ آتا پیا اے مولا تیرے دشمناں تے بار بار لعنتا بے شمار بے شمار بے شمار لعنتا ہوئے تے تھلے نہ ہوئے زبان ہوئے تے حرکت کرے بے شمار بے شمار لعنتا بدھ خمیس جمعہ ہفتہ اعتبار لعنتا بے شمار بے شمار بے شمار رلیو بھائی رلیو بھائی جی جی دی نسل آباد ہو میں تواڈی جی جی میں نوکرا اعلان کر کے میں پیا دام مولا تیرے دشمن تے بار بار لعنتا بے شمار بے شمار بے شمار لعنتا مولا تیرے دشمن نکی شاہ میں بانی مجلساں بھول گئی آئی گل یاد آ گئی بھائی جان تشریف لایا ہے اگے ڈھیر مجلس میں اعلان کیتے ہیں 13 فروری رجو صدات باسیت بانی بھائی کو حاضری بھی ہو سی ٹائم باویں جیڑا بھی ہویا میں کھلو کے اوتھے بھی اکسا مولا تیرے دشمناں تے بار بار لعنتا بے شمار بے شمار بے شمار لعنتا مولا تیرے دشمناں تے بار بار لعنتا بے شمار لعنتا آدھے آدھے مزاج دا گلشن شاہ نو پتہ نہیں انہاں دا مزاج کی ہے لیکن اے میں یقین منی کھلاں جے لائی مجلس چلدی پئی ہے شہزاد شاہ وی لائی ویکھ کے میرے نال آدھا پیو سی مولا تیرے دشمناں تے بار بار لعنتا بے شمار بے شمار بے شمار لعنتا مولا تیرے دشمناں تے بار بار لعنتا بے شمار لعنتا بے شمار بے شمار بے شمار لعنتا بہت مہربانی ایک لفظ آونا ہے گفٹ گفٹ ہوندا ہے تحفہ اے عید والے دے نا قریبی رشتہ دار قریبی بھائی بھائی قریب آ کے اپنے رشتہ دار جانن والے نو گفٹ دین دین اچھا جی میں جیڑا منکر والے محمد دا ہوندی آ کے چاک پا کے اعلان کر کے پیا دا لعنت میں نو پک پک اے یقین لعنت میں نو پک پک اے یقین مادا علم کوئی نہ تیرا پیوش مر لئی جیڑا نہیں بولدا ہوندا ہاتھ نہ پا بھائی کمال ہو گئی بھائی جی سلام ہے سلام ہے شاہ جی بسم اللہ کرا جی بسم اللہ کرا لفظ نچروے گفٹ زندگی وڈی ہوئے جی امام حسین کسی دا محتاج نہ کرے اینا نوٹ کھلار کے دین دے پین تے اے کھلار کے بلا نوٹ اینج کیوں دیتے نے یعنی کیا کٹیوں میں تین اندہ
شمار کوئی نہیں ہوندا ایں ہون تے شمار ہوندا ہے لیکن اے وی مہینہ آ گئے نا گلشن شاہ تھک نہیں بار بار یو آکھ مولا تیرے دشمن تے بار بار لعنتا بے شمار بے شمار بے شمار لعنتا مولا تیرے دشمن تے بار بار لعنتا بے شمار بے شمار بے شمار لعنتا بدھ خمیس جمعہ ہفتہ اتوار لانتا مولا تیرے دشمنا تے بار بار لانتا اعلان کر کے میں پیا دا لانتے امان باگا باگا اے یقین لانتے امان باگا باگا اے یقین مادا علم کوئی نہیں تیرا پیوش مر لین مادا علم کوئی نہیں تیرا پیوش مر لین پیوش مر لین ساڈی طرف گفٹ کئی ہزار لانتا بہت مہربانی بھائی جیو کئی روندے مر گئے شاہ کئی روندے مر گئے سن آباد کس طرح یہ سہن فاطمی ہوا کس کی لگی نظر کہ یہ گھر ماتمی ہوا کوئی دیر لگی ہے کوئی دیر نہیں لگی میرے منہ چوں لفظ نکلے اے ہنے تو سنارے پہ مرندے آوے ہر منہ چوں ہائے نکلیے ان دے بابا میری کمال ہی کوئی نہیں کمال محمد دیاں دھیاں دی حکم ہوئے مجلس تو پہلے جو جیڑا وین نکی شاہ دی مجلس تے پڑھئی اوہ پڑھ میں کوشش کرنا جو لفظ سین دی مصیبت دعا کنا تے وین ہور پڑھ دا میرا دل ہے میں ہاتھ جڑے سا چلوں دے دل دی آسے پوری ہو ونجے پڑھ دا سین دا دوکھیاں تھوڑا جا تبدیل کر کے پڑھ دا لیا قرآن میرے سر تے رکھ مولوی دھی رسول دی آئی یا ایک پاٹوری روم دیئے واہ بھائی واہ واہ بھائی واہ بھلا ہوئی کدی آئے نہ کرے کدی آئے نہ کرے رسول دی دھی آئی ایک پاٹوری روم دیئے جی جی کرا اے تیرے دل دا درد ہے میں نوکرا جی کرا رسول دی دی آئی ایک پاٹوری رون دیئے نکی شاہ میں بھولا نہیں کھلا بندہ مارن مقصد نہیں مجلس مقصد ہے میں آپ ہی رونا میری کوشش ہون دی ہر ممبر تے روما محمد دی دی دے زخمی پہلو دی میں ان کا سمیں میں کوشش پہ کرے نا اوریان بھی نہ ہوا پڑھ بھی بنیا نکی شاہ ایک لفظ ہے چنگ ازا کریں چنگے پیو دا پتریں سیدیں میں لفظ ایک آکھنیت میں اشارہ کر کے گزریا وینا اندھی سمجھ جا گیا مکان ہو ویسی پیو دا حق منگڑ تو لگ کے اچھا جی نا آئے نہیں کیتی نا نا رلو پیو دا حق منگڑ تو لگ کے مرن آلے دیں تائیں جیتنا چر بطول جیندی رہیے دھیاں تے پتران موہ نائی بھی کھین دی واہ بھائی واہ واہ بھائی بلا انہیں آیاتی ہوئی بھائی جیتنا چر جیندی رہیے پتران دھیاں نو موہ نائی بھی کھین دی ایک سطر میں ہو رکھا پردیچ رومن آلیاں میری اماما بہنا سین تو ان کی صدا موتاج نہ کرے تو اڈا پتر بھیرا عزیزا شاءاللہ تو اڈے پردے سلامت روین تو سا ایک سطر دا جواب چڑے ہو ایک سطر دا جواب چڑے ہو ایک میں سطر آکھوں میرے ذہن چاہ گئی ساڑی قوم دے کالم دینے انہا کربلا گام شاہ ایک لفظ آکھیا نکی شاہ جی انہا دی مجلس تھی اتنا گریہ ہویا اس سے لفظ تھے جو نوجوانہ نہ اٹھ کے دیواراں تک ٹکرہ ماریاں انہا لفظ یا کیا جو میں نہ کس وجہ توں اپنی بیوی دے موں تے تماشا ماریا تے میں نکل گیا مجلساں تے ہفتے ڈیڑھ بعد میں گھار آیا شریف زوجہ میرے سامنے کھانا رکھے پانی دیتے
وہ عالم دین آدھے میں انہوں ویلا یاد آئے جو میں ٹر دی واری ان تماچہ مارے آئی مارنا وے سوچنے اٹا لے ہوں سید آدھے میں ہاتھ چا جوڑے تو میں آکھا جیڑا میں تے ان تماچہ مارے آئی میں ان دی معافی منگنا سید آدھے مٹی تبائے کے میں نہ دیئے تو شورے میں بیویاں تو حاکمے میں محکومہ میری غلطی ہوئے تو تو بے شک مار پر میں منت کرے نہیں میں دھیاں دے سامنے نہ ماری اللہ جانے وہ بندہ مجلس سے آئے ہی نہیں شاباش بھائی شاباش بھائی پردے چاہ گئی ہے دعا پی کریں دیئے تیری روت کھیڑن دیئے تو ساردہ ماتم پہ پڑھ دے ہیں جی کراں جی کراں جیتنا دل لئی مار پر میں دھیاں دے سامنے نہ ماری بابا جی اس دن تو ہی کا لفظ میری سوچ چے جو دنیا دی ایک دی دیاں دے سامنے شور دا تماچا برداشت نہیں کریں دی اللہ جانے او کی ہو جے اویل آئی پیو دا دربار آئی بطول مرینی رہی دیاں وے دیاں رہی لمبڑ ہو ویسی لمبڑ ہو ویسی زیادہ دکھ پڑ سان لمبڑ ہو ویسی ایک ستر دا جواب دیو ایک وین کی تھی جمع عقیدت نہیں ہے اتنی آسون دن جتنے آ گئے زندگی کدی زیر ہی نہیں بنیا اٹھ کے ماتم ہوئے بے ہوش ہوئے نہ جاؤ جوان بہنا نصیب ہوئے اے بہنا دے بیرائن بہنا مان ہوں دن بیرائن تے شاللہ کسے بہن دا بیرائن نہ مرے بہنا بیرائن نصیب ہوئے ایک ستر میں ہو رہا نا شیعہ تے شیعہ رو سنی تے سنی رو ایک ستر دا جواب دے انہیں اتنا اللہ کرے کسے گھر کو بی بی جے مر جاوے بی بی جے مرے ہیک تے ان دیا قبرہ کتنیاں جیڑے سمجھے ہو تو ان سلام ہے شان میرا سونا قبر ایک بی بی مرے ایک سونا کفن ایک ایک قوم جلی نہیں جیڑی مٹیاں تو بہ کر ان دیئے بطول و مظلوم ہے جن سات کفن علی دیتے ہون آئے کریں ہون آئے کریں پہلا کفن علی دیتے نا پردے چو فضا دیا ایدو جا دے پہلے دا رنگ تبدیل ہو گیا واہ بھائی واہ واہ بھائی واہ اگلی سطر چالی قبر علی بنائی چالی قبر بطول دی حسین جوتی تیات رکھیا بابا ماں جی جی بسم اللہ میں آگیا مقصد تے میں آگیا حبیب تیرے مقصد تے رون دے تو رو کیا دے لکا نہیں بطول جو ہک آئی تے کیوں قبر چالی پیا دیں او میس تو آکھے اتنا ڈری ہوئی آئی نا بطول علین دفناونی نہیں پئی بطول لکاونی پئی واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کر میں پیادا جیندی ایک ضربت دی کی ماں تو ہے جا سکلائن دی بندگی تول گئی حیران ہمیں اولادوں دی کی میں باج کسور دے ماتم سوابے جی کرا حیران ہمیں اولادوں دی کی میں باج کسور دے واہ بھائی واہ واہ بھائی جی کرا میں پیادہ ہی کا ترد روہندہ اے ان آشیاں نوہ تے ایک گال جہان تے ہول گئی او جندہ پتر نہ بھولے آنے دے تے کیویں ماں مسلے جی کرا آ لاہور دی ملکہ آ اینا دی مکان جال جی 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 بسم اللہ کرا جیندہ پتر نہ بھولیا آئے وہ نیدے تھے کیویں ماں مسلے جی کرا ٹھہر بھائی وین کرن دے ماتمیاں جی بسم اللہ کرا جی کرا یا درد روہندہ اے اوہ انہ لوگانو تے ایک گال جہان تے ہول گئی جائندہ پتر نہ بھولے آنے دے تے کی میں ماں مسلے کا واہ بھائی واہ بھائی جی کرا بسم اللہ کرا جائندہ پتر نہ بھولیا قرآن نو پڑھ دا کیویں ماں مسلے
پتر نہ بھولیا نیزے دی چونج سے کیویں ماں مسلے واہ بھائی ایک وائن اور کر جاواں بزرگ ذاکر پڑھ دے ہوندے آئے ہن ایس لفظ پہلے تے ہائے نکلنی چاہی دیئے بزرگ ذاکر آدے ہوندے آئے اسلام دے دو درباراں وچ سونی ہائے کیتی ہے تے دو بی بیاں داخل تھیاں ایک دی نبی دی دوجی دی علی دی آن دوویں ماما دوک کیویں دوک کیویں بلورا گادے ہوندے آئے ایک ترے گھنٹے دوجی کئی گھنٹے تے نروار آن دینیاں رہیاں جدا قبر چ گئیاں آن دوویں زخمی تائی روندیاں قبر چھوڑا چا اچھا اچھا ایک دو کھور پڑھا سین بطول دا میرا دل لے جو ایک دو سین دا میں ہور پڑھ جاواں پہلی سطر آکھیے بطول دفنائی نہیں علی چھپائی مسلمان ساڈے تے سوال نہ کر جو شیعہ مٹیاں تے بے کے کیوں روندن لایا میں قرآن رکھ میرے سر تے اے قوم کدی وی نہ روندی جنہاں نو وقت یاد نہ آندا بعد پیو تے لٹین دے گھر بتول دا جڈ دی گناہ جلند در بتول دا اے با روویں نہ جیوے محمد دی دی چاندی ہے جی بسم اللہ کرائے قوم شاہ جی کدی نہ روندی جی نہ نو وقت یاد نہ آندا بد پیو دے نال لٹین دے گھر بتول دا چٹ دی گناہ جلند در بتول دا ہائے بد پیو دے نال لٹین دے گھر بتول دا چٹ دی گناہ جلند در بتول دا وچ مدینہ نہیں جی میں میرا دل لے جدہ دربار چو واپس ولیے اچھا رونی ہے محمد دی دیا اونگے ودی علی دی دیا اما روندی کیوں ہے کی ہو پہ جو حق نہیں نڈیتا ماتم کار کیا دیئے دائناو میں کیویں نہ روما میں من رڈیتا ہے حسن دے جنازے وچ میں تیر دے کھایا کچھ دا کر بلا دے وچ شبیر دے کھایا آجے سو چندہ پہ آجے سو اتکار بلا بن گئی نکی شاید کر بلا بن گئی جی میں بسم اللہ کر جی کرا محمد دی اچھا رونی ہے رو کیا دیئے او منظر یاد آیا ہے حسن دے جنازے بچ میں تیر وے کھایا کچھ دا کر بلا دے بچ شبیر خیر بھائی خیر بھائی خیر بھائی جی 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 میں بسم اللہ کرا آواز آندی وقت نہیں پیا بھولدا حسن دے جنازے بچ میں تیر وے کھایا کچھ دا کر بلا جدا آکھے جناب زینب آکھے اماں سہارا کر چپ کر آواز آندی ہے میں قبر تائی رونا ہے خالق دے دربار تائی رونا ہے او منظر کیڑا ہے تے کل مار کیا دیے شمر کوم گلے دے تے باندھ ویکھیا نے دے نال برک دے نال لاند ویکھیا ہن رونا ہے جی میں میرا دل آئی جی میں بسم اللہ کرا آواز آندی زینب ناک بطول چپ کر حسین دے سر تے ہاتھ رکھ کے اپنی دید ہوے کہ بطول آ دیے سمر کوم گلے دے تے بند ویکھیا اے نال بول کے لاند ویکھیا ہے سمر کوم گلے دے تے بند ویکھیا کربلا دا منظر بن گیا ہن نیت کے آئے بطول دے دکھ تے کوشش کریں جو سر دا پرسا پڑے نانے دے روے تے نکی شاہی ہے بطول ٹکر ماری ہے نبی قبر تائیں باہر آئے نا بطول تے اتنا درداں دا روندی کیوں ہے آواز آندی تیرے بعد تیرے دربار اج بابا گئیاں میں رواں کیوں نا ترے سو کرسیاں تے لوگ بیٹھے رہ گئے اور میں کھڑی رہی اڈے تے رہ گئے خیر بھائی
ٹھہر بھائی ٹھہر بھائی جی بسم اللہ کرا جی میں بسم اللہ کرا بابا وہ تیرا دربار آئی وہ میں بتولا میں تیرے دربار گئی ہاں میں منلا ڈٹھا اے سطر پڑا اور میں جی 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 میں بسم اللہ کرا اچھا کوشش تو میں کریندا پیم جو چھوڑ ونجا ہو سکدا ہے تیرے تو برداشت نہ ہوے اگر نیت کے آئے سطر پڑھ دے نا اوچر ہو کیا دیے تر شکر دیا تے لوگ بیٹھ رہ گئے اور میں کھڑی رہی ادت رہ گئے تر شکر دیا سب زندگی ہوئی بیٹھ رہ گئے اور میں کھڑی رہی ادت